ساڈے مصطفیٰ نے آ کے ساڈے ایباں تے پردے پائے بیلیاں نہیں تے اسی تے جہنم دے کنارے تے کھڑے ساں تیرے تے میرے مصطفیٰ دا میلاد ہویا لجپال کریم آقا دی آمد ہوئی تے میرے مصطفیٰ نے آ کے سانو جناب اعلیٰ جہنم تو آزاد کر کے جنت دیاں بہاراں دے اندر داخل فرما چھڑیا نبی کریم امام الانبیاء دے غلاموں تیرے تے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے صرف زبان دے نال اے ماں دا مقام تے بیٹی دا مقام نہیں دسیا بلکہ میرے مصطفیٰ نے عملی طور تے پریکٹیکلی مصطفیٰ نے کر کے دکھایا ہے جاگ دے بیٹھے میرے آقا نے کر کے دکھایا میں تو انہوں اگر بالفرض ایک میں اپنی مثال دینا کہ میں تو انہوں آکھاں کہ یار نماز پڑھیا کرو نماز پڑھیا کرو تے میں آپ نماز دے نیڑے بھی نہ جاواں گل ہوندی جیڑی بندہ اپنی کرے میں آپ نماز دے نیڑے بھی نہ جاواں تے تو انہوں ہر روز ہی آکھاں کہ یار نماز پڑھو جتے بھی جاواں تبلیغ کرا یار نماز پڑھیا کرو اتنی دیر تک میری زبان دے اندر تاثیر نہیں آ سکتی کسی دے دل تے اثر نہیں ہو سکتا جتنی دیر تک عملی طور تے میں آپ کر کے نہیں دکھانا اس عمل نو آپ نہیں اپنانا اتنی دیر تک کسی دوسرے تے اثر نہیں کر سکتی گل بلیا تیرے تے میرے مصطفیٰ اس کائنات دے اندر یہ تشریف لے کے نہیں آئے لجپال اپنی ماں دے بطن پاک دے اندر نے میرے مصطفیٰ دی والد اطہر جناب حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ آپ دا وصال با کمال ہو چکیا ہے اور 6 سال دی عمر ہے میرے مصطفیٰ دی مقام ابوا دا ویلا ہے میرے مصطفیٰ دی والدہ حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا میرے مصطفیٰ دی پیاری امی جان جدائی دا داغ دے کے عالم برزخ دی پردیاں دے اندر چلیاں گئیاں 6 سال دی عمر علماء بیٹھے نے مقام ابوا دا ویلا حضرت ام امن نال نے نبی کریم امام الانبیاء دے غلام باپ بھی کوئی نہیں ماں بھی کوئی نہیں پھر دنیا والیاں نو کر کے دکھایا سبحان اللہ پھر دنیا والیاں نو کر کے دکھایا عملی طور تے دسیا پریکٹیکلی نبی کریم امام الانبیاء دے غلاموں میرے آقا دی بارگاہ دے اندر میں اے واقعہ بڑا طویل ہے لیکن مختصر صرف میں اس نو ٹچ کراں گا حضرت سیدہ حلیمہ سعدیہ تشریف لے کے آئیاں نے بڑھاپے دی حالت دے اندر اور میرے مصطفیٰ نے انج دا پیار دیتا انج دا ادب کیتا جی میں سکیاں ماما دا کیتا جاندہ ہے بلکہ میرے مصطفیٰ نے تسی علماء دے کلو کافی بار سنے ہیں سرکار نے اپنی مزمن والی چادر جس چادر وچ اللہ دا قرآن ہوندہ ہے
اس سرکار نے چادر مبارک حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے قدمہ تھلے بچھائی اور حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے قدمین شریفین دے نال غرد و غبار اور مٹی لگی ہے اور اس حالت دے اندر میرے مصطفیٰ دی وہ تائی اتھے آ کے تشریف فرماؤیاں صحابہ نے پوچھا لجپال یہ کون مقدرہ والی ہے میرے مصطفیٰ نے فرمایا حاذا امی بعد امی صحابہ یہ کوئی عام نہیں یہ میری ماں تو بعد میری ماں ہے جدا نام حلیمہ سعدیہ سرکار نے کر کے دکھایا پھر سرکار نے بیٹی دا مقام دنیا والے انہوں دسیا حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ راضیہ مردیہ مرد خیر الورا والدہ محترمہ سید الشہداء بنت رسول حضرت سیدہ فاطمہ الزہراء جس بندے دا وضو ہے اور جدا سر ننگا نہیں جناب اعلیٰ او پڑھ لوے سلام اللہ علیہا و صلوات اللہ علیہا نبی کریم امام الانبیاء دے غلاموں جدوں سرکار دے گھر تشریف لے کے ہوندیاں سن میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جامع ترمذی دی حدیث مبارکہ ہے ثم قام الیہ ثم قبل یدہا سرکار اپنی دھیدہ کھڑے ہو کے استقبال کرتے سن اور میرے مصطفیٰ حضرت سیدہ دے ہتھاں تے بوسے دیندے سن سبحان اللہ اے میرے مصطفیٰ نے بیٹی دا مقام دنیا والے انہوں دسے آئے نبی کریم امام الانبیاء دے غلاموں میرے مصطفیٰ کریم امام الانبیاء آپ جناب اعلیٰ ہماتاں اپنے ماں باپ نو یاد کر کے رویا کر دے سن تیرے تے میرے لجپال تے کریم آقا امام الانبیاء آپ نے جناب اعلیٰ ایک مرتبہ نماز عشاء نو مکمل فرمایا تیرے تے میرے آقا نے جدو مکمل فرمایا تے سلام پھیرے آئے اکھاں دے اندر اکھاں دی چھم چھم کی تار آ گئی تیرے تے میرے لجپال تے کریم آقا آپ دے صحابہ میرے آقا دے قدمہ دے اندر آئے ہاتھ جوڑ کے عرض کر دے اے لجپالا سونے آرون دی وجہ کی لجپال حکم کرو مال قربان کر دے وانگے سونے اولادا بار دے وانگے لجپالا جانا بار دے وانگے میرے مصطفیٰ نے فرمایا اے صحابہ منوں کسے شہر دی ضرورت نہیں اج میں نماز عشاء نو مکمل فرمایا تے اج جناب اعلیٰ منوں میری ماں دی یاد آ گئی منوں میرا باپ عبداللہ یاد آ گیا اے میرے غلاموں کاش اج میرے ماں پہ اس ظاہرن اس دنیا دے ہوندے تے جناب اعلیٰ ویکھ دے رب کائنات نے منوں کتنی شان عطا فرمائیاں رب کائنات نے منوں جڑے تاج پہنائے نے وما ارسلناک الا رحمۃ جناب اعلیٰ رحمت للعالمین تاج پہنایا میں بچپن دی اندر سا میرا باپ دنیا تو گیا ہے میری ماں بھی چلی گئی اج جناب اعلیٰ منوں میرے ماں باپ دی یاد آندی اتنا ویلا گزریا ہے صحابہ فرماتے نے میرے مصطفیٰ کریم امام الانبیاء آپ نے لمحہ مبارک لے میرے آقا نے فرمایا ہے صحابہ کاش اج میرے ماں باپ ظاہراً اس دنیا دی ہوندے میں رب دی نماز ادا کر رہا ہوندا تے میری ماں مینوں آواز دے کے بلاندی اے میرے پیارے محمد میں اپنی ماں دی بارگاہ دی اندر جاندا صلی اللہ علیہ وسلم لبیک یا امی اے میری ماں میں حاضرہ تساں نے مینوں بلایا صحابہ فرماتے نے لجپال دے چھم چھم مکھنواں دی کتار جاری ہوئی سرکار دی داڑھی مبارک سرکار دی داڑھی مبارک آنسوؤں دے نال جناب اعلیٰ تر ہو جاندی کہ رو پائے پیارے محمد مصطفیٰ رو پائے پیارے
مصطفیٰ نے عملی طور تے ماں دا مقام دسیا ہے. اس تو بعد آخری حدیث مبارکہ چٹی داڑی والے بابے دی شان دے اندر. یار کم از کم بابے تے سبحان اللہ کی باقیاں تے چلو قسم چکی ہے, کم از کم ہن بابیاں دا تے حق بندا ہے. میں تانوں تنگ نہیں کیتا, نہ میں تانوں آکھیا بھی شیر پڑھو تے نہ جناب باواں چکو تے نہ کوئی تانوں تنگ نہیں کرنا. ماشاءاللہ تسی جویں بیٹھے ہو نا, جویں امانت دے طور تے ٹھیک ہے انجی بیٹھے رہو. یہ بھی تہاڈی بڑی محبت ہے ماشاءاللہ. نبی کریم امام الانبیاء دی ذات دے نال پیار کرنے والے ہو. بس ساؤنڈ والے بھائی محبت فرما رہے نے تے ساڈی گڈی چلدی جا رہی ہے ماشاءاللہ. نبی کریم امام الانبیاء دے غلاموں, میرے مصطفیٰ نے پھر باپ دا مقام دنیا والے نو دسیا. نقیب محفل تشریف لے گئے ماشاءاللہ. تو آپ نے ایک باپ دی شان نو بھی بیان فرمایا ہے, اور بھائی مدثر نے ماں دی شان نو بیان فرمایا ماشاءاللہ. اور حق بھی یہی بندا ہے کہ جتھے بندہ ماں دی شان بیان کرے تے نال ابے دی بھی شان بیان کرے. نبی کریم امام الانبیاء دے غلام, کیونکہ ابا جڑا ہے نا الحمدللہ ایدیاں بڑیاں شاناں نے. تو یار ہور کچھ بھی نہ ہوئے بندہ کسی نو دکھا دے سکتا ہے نا کہ میرا ابا ہے. تے خدا دی قسم بیلیا اے ابے دی قدر کیتا کر. جدو دنیا تو ٹر جاندا ہے نا پھر ای دی قدر دا پتہ لگتا ہے کہ باپ دا کتنا مقام ہے. نبی کریم امام الانبیاء دے غلاموں, میرے مصطفیٰ دی ذات پاک دے نال پیار کرنے والے, میرے مصطفیٰ دے ایک غلام علماء کرام تشریف فرمانے حدیث پاک دے اندر ہوندا ہے. میں بڑے مختصراً انداز دے اندر حدیث پاک پیش کراں گا. نبی کریم امام الانبیاء دے غلاموں سرکار دی بارگاہ دے اندر حاضر خدمت ہوئے اور اپنے باپ دی شکایت لے کے آئے. تو جو ہے اپنے باپ دی شکایت لے کے آئے. عرض کرتے نے لجپال کمائی میں کردہ چند مہینے گزرے نے اور لیا کے باپ دی تلی تے رکھدا تے سونیا میرا باپ مینوں حساب نہیں پیا دیندا. اج میں باپ دے کولوں حساب منگیا تے مینوں حساب نہیں پیا دیندا. میرے مصطفیٰ نے فرمایا کہ تیرا باپ میری بارگاہ دے اندر آ سکدا ہے. اندر سونیا ہے تے بڈڑا, او دی کمر جھکی ہے, کھونڈی دے سہارے دے نال چلدا ہے, داڑھی دے چٹے وال نے. لجپالا لیکن میں انہوں جا کے تہاڈا سنیہا دینا, پیغام دینا تے تہاڈی بارگاہ دے اندر میرا ابا آ جائے گا تے تسی انہوں جناب اعلیٰ اے جڑی میں شکایت کیتی ہے نا اے دے بارے دے اندر تسی انہوں کچھ سمجھانا. نبی کریم امام الانبیاء دے غلاموں, ہن میرے مصطفیٰ دا غلام گیا اپنے باپ نو بلان دے واسطے, اپنے باپ نو بلان دے واسطے. نبی کریم امام الانبیاء دے غلاموں, میرے آقا کریم امام الانبیاء آپ دی بارگاہ دے وچوں نکلے آئے تے اپنے گھر دے اندر گیا. چٹی داڑھی والا بابا جس مقام تے بیٹھا جا کے جناب اعلیٰ میرے آقا دا پیغام دیتا. تینوں مدنی تاجدار آقا اپنی بارگاہ دے اندر بلاندے نے. بلیا باپ دے جسم تے کمزوری دے آثار نے اپنی کمر نو جھکا کے کھونڈی دے سہارے دے نال چٹی داڑھی والا چلن والا بابا جدو میرے مصطفیٰ کریم امام الانبیاء آپ کا نام نامی اس نے گرامی سنیا تے جان دے اندر جان آ گئی ہے. اج سونے نبی دا پیغام آ گیا ہے. اگے تے میں آپ ہی آقا دی بارگاہ دے اندر چل کے جاتا سا, لیکن اج مدنی تاجدار آقا نے آپ ہی جناب اعلیٰ کرم فرمایا مینوں اپنی بارگاہ دے اندر بلایا. بیلیا اپنا جانا اور ہوندا ہے, کسے دا بلانا اور ہوندا ہے. ہن پیغام ملیا ہے, باپ چلیا ہے تے گلی دے اندر چلدا جا رہا ہے. کوئی بندہ پوچھدا ہے کتھے جا رہا ہے, ایک ہی جواب دیتا ہے کہ بلندی پہ اپنا مقام آ گیا ہے, بلندی پہ اپنا مقام آ گیا ہے. میرا ملک منگتوں میں نام آ گیا ہے. مل کے کہہ لو جڑا جڑا جانا میرا نام
آکے میرے نال مل کے کہہ لو کہ بلندی پہ اپنا مقام آ گیا ہے بلندی پہ اپنا مقام آ گیا ہے میرا ان کے منگتوں میں نام آ گیا ہے چلتا جا رہا ہے تے میرے آقا دی بارگاہ دی اندر یہ جناب اعلیٰ نہیں چوک پہنچیا میرے آقا دی بارگاہ دی اندر حضرت جبرائیل امین حاضر خدمت ہوئے رب دا پیغام لے کے آئے میرے آقا دی بارگاہ دی اندر دست بست عرض کر دینے لجپالا رب سلام پیادا ہے میرے مصطفیٰ نے فرمایا جبریل سلام لے کے آیا ہے نالے جڑا پیغام لے کے آیا ہے جبریل رب دا پیغام میں سنا رب کائنات نے اپنے یار کو پیغام بھیجا ہے تے جبریل کی زبان پہ دستی عرض کرتے نے لجپال رب کائنات نے فرمایا اے جڑا پتر تیری بارگاہ دی اندر شکایت لا کے گیا ہے اپنے باپ دی تے ایدا باپ جناب اعلیٰ گھر تو چلے آئے تے گلی دی اندر چلتا رہا اے لجپالا اے جدو تیری بارگاہ دی اندر آئے گا پتر دی گل بھی سن لے آج تے نالے نالے باپ دی گل بھی سن لے آج دعا دی گل نو سن کے فیصلہ کرے آج اے جڑا ابا ہے اے جڑا چٹی داڑھی والا پاپا ہے اے دل دی اندر بڑا درد اپنی اولاد دے بارے دے اندر تے نے اس درد دے نال چند اشعار اپنی زبان عربی دے اندر بول رہے اے ہر وقت گنگناتا رہتا ہے تے رب کائنات نے حکم دیتا ہے کہ اے میرے لجپال اے میرے سونے محبوب اس بات بھی جناب اعلیٰ کل نہ سن لے آج نبی کریم امام الانبیاء دی ذات پاک دے نال پیار کرنے والے آؤ اج سی اپنے گریبان دے اندر جھنگ دے جائیے اج سی اپنے ماپیاں دی کتنی قدر کرنے ہاں بیلیاں میں ایسے بھی بیلیاں نو دیکھیا ہے ایسے بھی دوستاں نو دیکھیا ہے کہ باپ جناب اعلیٰ گھر دے اندر کوئی یار چند بیلی آئے نے تے بیٹھک دے اندر بٹھایا ہے ابل تے باپ نو جناب اعلیٰ جرت ہی نہیں کہ پتر دے یاراں دے اندر آ کے بہ جائے اگر باپا چلتا آ گیا اج دے دور دی گل کرتا جا رہا ہوں میرے آقا دے غلاموں دل دے اندر جگہ دینا میں اپنے کناں دے نال تے جناب اعلیٰ اپنی آنکھاں دے نال ایسے واقعات ویکھے نے پہلے تے پاپا جناب اعلیٰ پتراں دے یاراں دے اندر آ کے بہ نہیں سکدا اگر جناب اعلیٰ چلتا اپنے پتر دے یاراں دے کول آ کے بیٹھا ہے تے یار جناب اعلیٰ گل کرتے جا رہے ہیں پہلے تے باپ نو جرت ہی نہیں کہ گل کر جاوے اگر باپ بڈھے باپ نے گل کر چھوڑی ہے تے پتر نے جناب اعلیٰ ایسے الفاظ بولنے نے یاراں دے سامنے اپنے باپ کا جناب اعلیٰ دل دکھا کے رکھ دینا ہے میں ایسے بیلیاں نو ویکھیا ہے کہ جدوں ابا گل کردا ہے تے آندے نے ابا چپ کر جا کسے بندے نو گل کرن دے اور میں کہنا وا بیلیا اس باپ نے جن نے تینوں ساری رات جاگ کے جناب اعلیٰ کہ اوور ٹائم لگا کے فیکٹریاں دے اندر تینوں پال کے جواب دیتا ہے اج تو اپنے بڑھڑے باپ نو پدیاں دے وچوں کڑ چھوڑیا ہے نبی کریم امام الانبیاء دی ذات دے نال پیار کرنے والے خدا را اپنے ماں باپ کا قدر پہچانو جدو دنیا تو چلے جاتے ہیں انہاں دی قدر کا پھر پتہ لگتا ہے نبی کریم امام الانبیاء دی ذات دے نال پیار کرنے والے ماں دے باپ ایسیاں ہستیاں نے جڑیاں اولاد نو جناب اعلیٰ بےلوس دعاواں دے نال نواز دے نے ہاں میں مسجد کے اندر کھڑا ہوا اتنی تیرے واسطے تیرا پیر بھی جناب اعلیٰ دل دے نال دعا نہیں کر سکدا اتنی جناب اعلیٰ تیرا امام
امام مسجد بھی دل دے نال دعا نہیں کر سکدا، اتنی جناب آلہ کوئی مولوی کوئی خطیب کوئی اس دنیا دا بندہ دل دے نال اور بے لوس حالت دے اندر تیرے واسطے دعا نہیں کر سکدا، جتنی بے لوس دعاواں تیری ماں دے لباں دے وچوں نکلدیاں نے اور تیرے باپ دی زبان دے وچوں ادا ہوندیاں نے، تے جدوں باپ بولدا ہے تے دعاواں رب دے عرش دے نال جا کے ٹکرا دیاں نے، رب کائنات پر جائے قبولیت عطا فرماتا ہے۔ آؤ نبی کریم امام الانبیاء دی ذات پاک دے نال پیار کرنے والے، آؤ تانوں اپنی گفتگو دی آخری لمحات دی اندر لے کے چلو، چلتا آیا ہے میرے آقا دی بارگاہ دی اندر، میرے مصطفیٰ کریم امام الانبیاء آپ دی بارگاہ دی اندر آیا ہے، سرکار کریم امام الانبیاء جدو آپ دے قریب آیا ہے، میرا وجدان کہندا ہے لجپال نو سلامی پیش کیتی ہے، میرے مصطفیٰ دی ہتھاں نو چومنا ہوئے گا کہ چومن دی ریت ساکو جبریل نے سکھائی، جبریل پیر چومے مدنی کو جاگ آئی، جبریل پیر چومے مدنی کو جاگ آئی، چومن جگر ہونا ہے ونج فتوے لاؤنا تے ایویں نی پیر چومے دے اسی اللہ والیاں۔ نبی کریم امام الانبیاء تو غلاموں میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر آیا، یہ حدیث پاک دے الفاظ نہیں جڑے میں عرض کیتے نے، یہ میری خطابت دا رنگ ہے کیونکہ علماء بیٹھے نے، میرا وجدان کہندا ہے لجپال جدو بابا میرے مصطفیٰ دی بارگاہ وچ آیا ہونا ہے تے کیا انہیں سونے دے ہاتھ نہیں چومے جنہوں سرکار نے اپنے قدموں وچ بلا لے آئے۔ نبی کریم امام الانبیاء دے غلاموں میرے آقا دی بارگاہ دی اندر آیا تے میرے مصطفیٰ نے انج استقبال کیتا نا تے لجپال نے دنیا والے نے دسیا جن نے میری امت دے بڈھے دا حیا کیتا وہ انہی سمجھے جویں میں محمد دا حیا کیتا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی کریم امام الانبیاء دے غلاموں میرے مصطفیٰ دی بارگاہ دی اندر وہ بابا بیٹھا ہے تے لجپال نے او دے پتر نو آکھیا وے لا شکایت جڑی اگے تو ایدی شکایت لے کے آیا سینا ایک باری دوبارہ میں نو گل سنا تے ان بابا بھی بیٹھا ہے تے میرے مصطفیٰ دی بارگاہ دی اندر او غلام عرض کردا ہے سونا کمائی میں کر کے لے ہونا تے باپ دی تلی تے رکھنا تے میرا باپ مینوں حساب نہیں پیا دیندا۔ میرے مصطفیٰ نے اس بڑھڑے وال ویکھیا نا تے بڑھڑے وال اشارہ کر کے اس بابے وال اشارہ کیتا، فرمایا کیا تیرا پتر سچ آندا ہے؟ بابے دیاں اکھاں وچ موٹے موٹے اتھرو آ گئے، آندا سونیا سچ ہی آندا ہے میرا پتر جو ہے جگر دا ٹکڑا جو ہے میں کیویں آکھ سکنا جھوٹ بولدا ہے؟ اوے ابا کیویں آکھ سکدا ہے پتر میرا جھوٹ بولدا ہے؟ لجپالا سچ ہی آندا ہے۔ نبی کریم امام الانبیاء دے غلاموں میرے مصطفیٰ کریم امام الانبیاء آپ دی بارگاہ دی اندر بابا بیٹھا ہے تے میرے مصطفیٰ نے فرمایا کیا یہ سچ آندا ہے؟ آندا ہے لجپالا سچ ہی آندا ہے لیکن کدی حکم کرو تے میں بھی گل کر لوں۔ میرے مصطفیٰ نے فرمایا ہے میں فیصلہ ادو کرنا ہے جدو جناب اعلیٰ دعا بندیاں دی گل نو سننا ہے۔ ہاں بابا تیرے پتر نے گل کر لی اور تیرا حق بنتا ہے تو گل کرے گا تے بابے نو جدو حکم ملیا ہے تے بابا جناب اعلیٰ کم دے جسم دے نال تے کبھی زبان تے تاری تے بول کے میرے مصطفیٰ کریم امام الانبیاء آپ دی بارگاہ دی اندر تے روندیاں اکھاں دے نال عرض کرتا ہے اے لجپالا اے میرا پتر نو 4 مہینے
गुजरे ने ये जनाब आला कमाई करके लैके आंदा ये मेरी तली ते रखदा है सोने इदियां भैणां घर दे अंदर आउंदियां ने रिश्तेदार अजीजो कारब होंदे ने मैं घर दे अखराजात के अंदर खर्चा कर देना सोने कदी अपनी जात ते खर्चा नहीं कीता मैं घरेलू मामलात के अंदर खर्चा कर देना लजपाला मैं अनपढ़ा मैं हिसाब नहीं जानदा अज मेरा पुत्र मेरे को हिसाब मंगदा है ते सोने मैं एक गल होर करा ऐ लजपाला जदों मां दी गोद के अंदर आया इन्नू जनाबे आला सी बोलना सिखाया इतनी उंगली पकड़ के चलना सिखाया मैं जनाबे आला अद्धी अद्धी रात तक मजदूरियां करके जनाबे आला बाबा कहता है मैं खजूरा दी गोडी कर करके मैं जनाबे आला खजूरा दी हिफाजत कर करके किसी दे बागां दे अंदर कम करके मैं अपने पुत्र नू जवान कीता है ते पालिया है ते कमान दे काबल बनाया है लजपाला मेरा पुत्र जड़ा शिकायत लेके आया सोने बचपन के दिनों के अंदर एक दिन बीमार हो गया मैं जनाबे आला अपनी दौलत लुटा छड़ी मैं हकीमा ते तबीबा के कोल लेके गया मेरा पुत्र चार पाई ते लेटिया मैं पापा सारी रात अपने पुत्र दे पैर दबाता रहा ते मेरा पुत्र सो गया लेकिन मैं बाप नू सारी रात नींद नहीं आई लजपाला अज ये हिसाब मंगता है सुनिया मैं पालिया है जवान कीता है कमान दे काबल बनाया मैनू दसे ते सही मैं भी कदी जिंदगी दे अंदर हिसाब मंगया मेरे मुस्तफा करीम इमामुल अंबिया आप दियां अखां दे अंदर अथरू आए ने लजपाल ने फरमाया बस मेरे गुलाम तू भी अपने बाप दा है तेरा माल भी तेरे बाप दा है तेनों कोई हक नहीं पहुंचदा कि तू अपने बाप दे कोलों हिसाब मंगे ते गुलाम ने हाथ जोड़े ने लजपाल मैनू दसो ते सही मां दा मकाम की है ते बाप दा मकाम की है मेरे मुस्तफा करीम इमामुल अंबिया आपने